علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ وإذا قضى أمرا فإنما يقول له كن فيكون۔ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ واجب الاحترام سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا
اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص ہے۔ انگنت لا تعداد درود و سلام سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات واسطے کہ جنہوں اللہ پاک نے رحمت للعالمین بنا کے مبعوث فرمایا۔ سامعین محترم، اللہ تعالیٰ دا شکر ہے کہ اللہ تعالیٰ نے ساڈے تے راضی ہو کے سانو اشرف المخلوقات پیدا کیتا ہے، اور پھر اللہ تعالیٰ دا احسان ہے کہ اللہ نے ساڈے تے راضی ہو کے سانو سارے نبی پاک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آدھا امتی بنایا ہے۔ اور پھر سب تو بڑا احسان یہ ہے کہ اللہ نے ساڈے تے راضی ہو کے اپنے گھر اندر آن دی توفیق عطا فرمائی۔ معزز سامعین حضرات، اشتہار دے مطابق میں تسا احباب دے سامنے جو گوش گزار کرنی نے، اس دا موضوع اور عنوان یہ ہے کہ اللہ نو اپنے بندے نال بڑا پیار ہے۔ معزز سامعین حضرات، لفظ محبت دے نال ہر انسان نو محبت ہے۔ کوئی بھی امیر ہے، غریب ہے، ادنا ہے، اعلیٰ ہے، کسی بھی شعبے نہ تعلق رکھنے والا ہے، ہر انسان کہندا کہ انہوں محبت ملے۔ حضرات محترم، دنیا تے سب تو زیادہ محبت دی اگر مثال پیش کیتی جاندی ہے تو ماں دی محبت دی مثال پیش کیتی جاندی ہے، لیکن اللہ تعالیٰ اپنے بندے نال 70 ماواں نالوں زیادہ پیار کر دیں۔ دنیا دیا محبتاں اندر شک بھی کیتا جا سکتا ہے، دنیا دی محبت دے اندر دھوکا بھی ہو سکتا ہے، دکھلاوا بھی ہو سکتا ہے، کسی نو کوئی نہ کوئی مطلب اور لالچ بھی ہو سکتا ہے، لیکن جیڑی اللہ پاک نو اپنے بندے نال محبت ہے وہ بے لوث محبت ہے۔ حضرات محترم، اگر سانو پتہ چل جائے کہ اللہ پاک نو ساڈے نال اتنا پیار ہے، اتنی محبت ہے، تو ساڈے معاشرے وچ لوگ خودکشیاں نہ کرن، لوگ نشے دے ذریعے اپنی جاناں نو ضائع نہ کرن۔ اگر سانو پتہ چل جائے کہ ساڈا رب ساڈے نال اتنا پیار کردا ہے، اتنا پیار کردا ہے، یقین جانو ساڈیاں راتاں مسلے تے گزرن، اسی ہر وقت اس رب نو یاد کریے کہ جڑا رب ساڈے نال اتنا پیار کردا ہے۔ اللہ اکبر۔ حضرات محترم، آؤ دنیا دی ماں نہ دنیا دی ماں دی مثال دیتی جاندی محبت دی۔ اپنے بچے نو اگ دے قریب نہیں جان دیندی، تویں دے قریب نہیں جان دیندی، لیکن او اللہ جو 70 ماواں نالوں زیادہ اپنے بندے نال پیار کردا ہے، کس طرح اپنے بندے نو جہنم دا بالن بنا دے گا۔ آؤ پھر حضرات اللہ دے قرآن پوچھنے آ کہ اللہ دی محبت دا انداز کیسا ہے۔ اللہ نو اپنے بندے نال بڑا پیار ہے، بڑا پیار ہے اللہ پاک نو اپنے بندے نال۔ اے موضوع سمجھے آجے، بہت ہی اہم موضوع ہے اور بہت ہی علماء کم موضوع بیان کر دے رہے، توجہ نہ سماعت کیجئے گا۔ اللہ فرما دے نے میرے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم کائنات دے لوگوں نے اعلان سنا دیجئے۔ اللہ فرماتے ہیں وَإِذَا قَضَىٰ أَمْرًا فَإِنَّمَا يَقُولُ لَهُ كُن فَيَكُونُ۔ اللہ پاک نے فرمایا میرے محبوب جی کائنات دے لوگاں نو اعلان دس دیو، اعلان سنا دیو۔ اللہ جی کی اعلان سنا دیوا؟ اللہ فرما دینے توجہ کیجئے گا وَإِذَا قَضَىٰ أَمْرًا فَإِنَّمَا يَقُولُ لَهُ كُن فَيَكُونُ۔ اللہ پاک نے فرمایا محبوب جی انہاں لوگاں نو دس دیو میں اللہ دا انداز کیے، میں اللہ دا انداز نوٹ کر لو۔ اللہ فرماندے نے اے محبوب سونیا اور میں اللہ دا انداز وے اگر کسی چیز دے بنان دا ارادہ کرنا وا میں لفظ کن دا استعمال کرنا وا فیکون چیز بن جاندی ہے، مارز وجود اندر آ جاندی ہے۔ آؤ نہ میں صدقے جاواں قربان جاواں لکھوار جاواں۔ آسمان بنائے تے کون کہہ کے، زمین نہ بنائیاں تے کون کہہ کے، زمین چو درخت اگائے تے کون کہہ کے، پہاڑ اگائے تے کون کہہ کے، عرش و فرش دا نظام بنایا ہے کون کہہ کے بنایا ہے۔ میں صدقے قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے اے حضرت انسان جدو تیریاں تے میریاں باریاں یا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے خلقتک بیدیا اے میرے بندے اللہ فرماندے نے سب کچھ بنایا ہے کون کہہ کے بنایا ہے تے جدو تیریاں تے میریاں باریاں یا اللہ فرماندے نے سونیا میں تینوں بنایا تے اپنے پیارے ہتھاں نہ بنایا ہے۔ اللہ سانو بھی کون کہہ کے بنا سکدے سی، اللہ دے اگے مشکل نہیں، اللہ سانو بھی کون کہہ کے بنا سکدے سی، لیکن اللہ پاک دسنا چاہتے نے بندیا مینو تیرے نال اتنا پیار ہے میں تینوں اپنے پیارے ہتھاں نہ بنایا ہے۔ اللہ جی سانو بنایا ہے کس طرح دا بنایا جے؟ آؤ اللہ دا قرآن سنیے۔ اللہ فرماندے نے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ اللہ پاک نے فرمایا سونیا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کائنات دے لوگاں نو اعلان سنا دیجئے اور رب دی محبت دا انداز چیک کرو۔ اللہ فرماندے نے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ اللہ فرمایا مینوں تین دی قسم ہے، زیتون دی قسم ہے، طور سینا پہاڑ دی قسم ہے، مکے شہر دی قسم ہے، اور قد تے لام تحقیق دا داخل کر کے اللہ نے پنجویں قسم اٹھا کے فرمایا ہے۔ اللہ کی فرماندے نے بندیا میں تینوں سونا بنایا ہے، تینوں پیارا بنایا ہے۔ اے میرے اللہ سوال پیدا ہویا ہے کھوڑیاں والے دے باسی پوچھ دینے سوال کر دینے اللہ تسی خالق جے تسی تے مالک جے تسی تے پیدا کرنے والے جے اللہ جی تو انہوں پوچھن والا بھی کوئی نہیں دسن والا بھی کوئی نہیں اللہ جی قسمہ کیوں اٹھائیاں اللہ دسنا چاہتے نے اے میرے بندے میں قسمہ تاں اٹھائیاں نے تاکہ تینوں پتہ چل جائے اور جے دی قسم رب چک دائے جس چیز دی قسم رب اٹھان دائے او دی اہمیت زیادہ ہے او دا مقام آلہ ہے میرے نزدیک تیرا مقام سب تو آلہ ہے اللہ نے ساڑھے بارے قسمہ اٹھائی ہیں اللہ نے پتہ کی فرمایا ہے لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ
کریم اے میرے بندیا میں تینوں سونا بنایا ہے او یارو میں سوال کرنا چاہنا وا ایتھے دنیا دی ماں نا بیٹا پاوے کالا ہوئے کوجا ہوئے لنگڑا ہوئے لولا ہوئے کدی ماں نے نہیں آکھیا ہے اے میرا پوت کالا ہے اے میرا پوت لنگڑا ہے ماں جدوں بھی پکار دیے جگر کہہ کے بلار دیے اور جدوں بھی بلان دیے بیٹا چن کہہ کے بلان دیے جگر کہہ کے بلان دیے رب اکبر دی قسم ہے دنیا دی ماں دا بچہ کالا ہوئے انہوں کو کالا کہہ کے بلائے ماں گوارا نہیں جے کر دی تے جس رب نے اپنے بندے دے بارے 5 قسماں اٹھائیاں ہون تے کوئی انہوں کالا کڑوٹا کہہ دے کوئی کہہ دے اے دی پیشانی اس طرح دی اے جناب اے دا متھا ودیا ہے اے دا ٹونڈر بنے ہے اے دی جناب نک دی ہڈی اس طرح دی حضرات نا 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 دنیا تے تسی ایک دوجے دے نویں مٹھے نہ پوندے ہو آسمان تے اللہ نو پتہ نہیں کی ہوندا ہوئے گا کیوں اللہ تے کہیں نے میں تے بندے نو سونا بنایا ہے پیارا بنایا ہے وَلَا تَنَابَزُوا وَلَا تَنَابَزُوا بِالْأَلْقَابِ پٹھے نہ پایا کرو ایویں کسی دے غلط نام نہ لیا کرو میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اللہ نو ساڈے نال بڑا پیار ہے اللہ ساڈے نال بڑا پیار کر دے نے پہلے فرمایا ہے تینوں ہتھاں نال بنایا ہے پھر فرمایا تینوں سونا بنایا ہے اللہ جی سوال پیدا ہویا ہے سانو بنا کے کی کیتا جے آؤ نا اللہ دا قرآن سنی اللہ فرمان دے سورۃ البقرہ اللہ فرمان دے نے هو الذی خلق لکم ما فی الارض جميعا اے میرے بندے مشرق چلا جا مغرب چلا جا جنوب چلا جا شمال چلا جا جتھے بھی چلا جائیں گا جس چیز نو بھی دیکھیں گا جس ویلے دیکھیں گا جس وقت بھی دیکھیں گا اللہ فرمان دے نے هو الذی خلق لکم ما فی الارض جميعا اے میرے بندے سب تیرے واسطے آسمان دیاں بلندیاں تیرے واسطے زمین دیاں پستیاں تیرے واسطے آسمان تے چمک دے دمک دے ستارے تیرے واسطے جناب پہاڑا دیاں مضبوطیاں تیرے واسطے سمندران دیاں روانیاں تیرے واسطے درختان دے پھل تیرے واسطے تتلیاں دیاں رنگتاں تیرے واسطے پھلان دے ذائقے تیرے واسطے مکھیاں دا شہد تیرے واسطے او اللہ دسنا چاندے نے گل مکدی مکا چھڑی اے میرے بندے سب تیرے واسطے سب کچھ تیرے واسطے اللہ مینوں کی حکم ہے اللہ فرمان دے نے وما خلقت الجن والانس الا ليعبدون اے میرے بندیا سب تیرے واسطے تے تینوں بنایا میں اللہ نے اپنے واسطے اللہ دی محبت دا انداز چیک کرو نا اللہ اکبر اللہ جی سانو بنایا ہے اپنے واسطے عبادت دا حکم ہے اے میرے اللہ اسی عبادت کرانگے تیرے سامنے سجدے کرانگے تو آکھیا رکوع کرو تے رکوع کرانگے اسی سجدے بھی کرانگے نمازاں بھی پڑھانگے اللہ جی ملے گا کی مزدور نو مزدوری چاہی دی حضرات اسی مزدوری کرنے اللہ جی مزدوری کی ملے گی آؤ اللہ دا قرآن سنیے اللہ فرمان دے نے ان الذین آمنوا وعملوا الصالحات لہم جنات تجری من تحتها الانہار ذالک الفوز الکبیر اللہ پاک نے فرمایا سونیا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک کائنات دے لوگاں نو اعلان کر کے دس دیو میں اللہ اعلان کرنا وا اگر تسی عبادت کرو گے نیک عمل تسی کرو گے عبادتاں تسی کرو گے اللہ فرماندے نے جنت تواڈے نام لا چھڈاں گا اللہ نے سانو جنت دینی ہے
जन्नत मिलनी है सानू अगर असीं नेक अमल करांगे, रब दी इबादत करांगे। क्यों अल्लाह ने साडे नाल कितना प्यार कीता है। अल्लाह फरमांदे ने बंदेआ तू अमल कर। ए हजरात सुनिए सुनिए सुनिए, अज दा नौजवान होवे, अज दा बच्चा होवे, जनाब कोई कंपनी नेट पैकेज दे देवे, SMS पैकेज दे देवे, कॉल पैकेज दे देवे, अज दा नौजवान जवानी भी जाया करदा है, वक्त भी जाया करदा है, सेहत भी जाया करदा है, और जनाब वो बैलेंस वक्त भी सब कुछ जाया करने के बावजूद गुनाह खटदा है। किते रब दे पैकेज इस्तेमाल करके देखो, इस्लाम दे पैकेज इस्तेमाल करके देखो, रब्बे अकबर दी कसम है, अल्लाह कहंदे ने इबादत छोटी जी करेगा मैं तेनू अजर ज्यादा दे देना। इबादत ही करनी है ना, दुनिया की जिंदगी किते किन्नी की है, थोड़ी जी जिंदगी। आओ फिर रब की इबादत करिए। अल्लाह ने सानू पैदा किया अपने वास्ते। हजरात दुनिया ते किसी का साथ मिल जाए, ए की है जी मैं फला MPA दा बंदा, मैं फला चौरी दा बंदा, ओदे डेरे ते बहन वाला, फला दी मैनू सपोर्ट है। और रब्बे अकबर दी कसम है, साडी अजमत दा ख्याल करो, साडी अजमत नू चेक करो, और साडे नाल साडा रब है। अल्लाह फरमांदे ने बंदिया मैं तेरे वास्ते, तू मेरे वास्ते, रब दा ते बंदे दा मुआमला है। अल्लाह फरमांदे ने इन्नल्लज़ीना आमनू व अमिलुस्सालिहात लहुम जन्नातुन तजरी मिन तहतिहल अनहार। अल्लाह कहंदे ने बंदिया इबादत करना तेरा काम है, ते जन्नतां दा वारिस बनाना मैं अर्श वाले दा काम है। रब दी जन्नत लभनी है। हजरात जन्नत की चीज है, आओ मैं दस देवां। अल्लाह दी रहमत नाल अपना कलम उठाया, खुद लिखे इशार, सुनिए तवज्जो दे नाल। रब ने जिस जन्नत सानू भेजना ना, वो जन्नत दा अंदाज चेक करिया जे। सोनी जन्नत ते मंजर प्यारे होणगे, सोनी जन्नत ते मंजर प्यारे होणगे। और जब मैं हजरात शेर लिख रहा सी ना, वालदा मोहतरमा दे कोल बैठ के तस्दीकां करवा के लिख रहा सी, और मैं जनाब इत्थे रुक के दावत फिक्र दवांगा अज दे नौजवान नू, अज दे भाई नू, अज दे वीर नू दावत फिक्र दवांगा। हजरात ए मां तेरी पहली दरसगाह है, तेनू बोलना सिखाया मां ने, चलना सिखाया मां ने, तेनू जनाब सब कुछ सिखाया मां ने सिखाया। अज बड़ा हो गया, शादी हो गई, कहंदा सब कुछ बेगम ने कीता है, मेरी बेगम सच्ची है, मेरी मां झूठी है। हर मैदान के अंदर मां नू झूठा कहने वाले आ, और रब्बे अकबर की कसम है मां दा देन नहीं दे सकते, बाप दा देन नहीं दे सकते। मां प्यो को दुआवां लिया करो। मैं तो क्या करना वा, ये वालिदैन एक ऐसा बादल है जो रहमत बन के बरसदा ते बरसदा ही जाता है। मैं पता की लिखे है, सुनिए। सोनी जन्नत ते मंजर प्यारे होणगे, सोनी जन्नत ते मंजर प्यारे होणगे। ओथे नूरियां दी तेरे लिए सलामी होवेगी, मछली दी तेरे लिए मेहमानी होवेगी। ओथे नूरियां दी तेरे लिए सलामी होवेगी, मछली दी तेरे लिए मेहमानी होवेगी। काम कर करके रंग काले हो गए, धुप्पे है, सफेद बाल भी आ गए बुढ़ापे की वजह तो। लेकिन सुनिए, सोनी जन्नत ते मंजर प्यारे होणगे, सोनी जन्नत ते मंजर प्यारे होणगे। ओथे नूरियां दी तेरे लिए सलामी होवेगी, मछली दी तेरे लिए मेहमानी होवेगी। रंग सोहना ते चाड़ दी जवानी होवेगी, ओथे फिर दे मोमिन सारे होणगे। सोनी जन्नत ते मंजर प्यारे होणगे, सोनी जन्नत ते मंजर प्यारे होणगे। ओ दूध शहद शराब दियां नहरां दे चलदे फवारे होणगे, ओथे जन्नती सहाबा सारे होणगे। ओ दूध शहद शराब दियां नहरां दे चलदे फवारे होणगे, ओए ओथे जन्नती सहाबा सारे होणगे। सब नू रब दे करम दे नज़ारे होणगे, पींदे कौसर दे जाम प्यारे होणगे। सोनी जन्नत ते मंजर प्यारे होणगे, सोनी जन्नत ते मंजर
نظر پیارے ہونگے۔ اور حضرات میں روک کے ایک نقطہ دسنا چاہنا، میں اپنے اشعار دے اندر فرمایا ہے رب دی جنت دیاں نعمتاں دسیاں نا جی، اور رب دی جنت دے اندر جتھے بے شمار نعمتاں لبنیاں نے، رب العالمین دا دیدار لبنا ہے، محبوب علیہ السلام دا ساتھ لبنا ہے، اوتھے نال نال صحابہ کرام دا ساتھ بھی لبنا ہے۔ اور میں حضرات اعلانیہ اعلان کرنا چاہنا، جس دل دے اندر صدیق دی صداقت نہیں، عمر دی عدالت نہیں، جس دل دے اندر جناب صدیق دی صداقت دا بغض ہے، جناب فاروق دی عدالت دا بغض ہے، جناب عثمان و غنی دی سخاوت دا بغض ہے، مولا علی پاک حضرت علی المرتضیٰ دی جناب عبادت دا بغض ہے، صحابہ دی صحابیت دا بغض ہے، رب اکبر دی قسم ہے، او دل مردہ تے ہو سکتا ہے، رافضی تے ہو سکتا ہے، گستاخ تے ہو سکتا ہے، او دل جنتی نہیں ہو سکتا، مومن نہیں ہو سکتا۔ مومن ہونے واسطے جنہاں نو اللہ پاک نے آکھیا میں انہاں تے راضی ہو گیا ہے، اولئک هم المؤمنون حقا، اولئک هم الفائزون، اولئک هم الراشدون، جنہاں نو اللہ نے مومن آکھیا ہے انہاں دی ایمان چ شک کردے ہو؟ اللہ نے جنت شان صحابہ دا ساتھ بھی دینا ہے۔ اللہ جی اسی عبادت کران گے کی ملے گا؟ فرمایا جنت پکی ہے۔ اللہ جی پیپر چاہیے تو پتہ چل رہا ہے کہ جڑا امتحان پوزیشن لے گا انہوں اے نام لبے گا، نمبر کنے کو لبنے نے؟ عبادت کریے کس طرح کریے کی ملے گا؟ آؤ پھر مثال سمجھا دیں وہاں۔ اللہ فرمان دے نے آقے میں صلاة، نماز پڑھو، نماز اللہ دی عبادت ہے، اور قیامت والے دن سب تو پہلے نماز دا سوال ہونا ہے عبادت دے آقے میں صلاة، نماز پڑھنی ہے، اللہ جی نماز پڑھیے کی ملے گا؟ آؤ نہ توجہ کیجئے گا، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا ہے کائنات دے لوگوں توجہ کیجئے گا، نبی پاک اسلام دی حدیث پاک سنیے، مسلم شریف دے اندر 229 نمبر حدیث ہے، پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جس بندے نے سنت دے مطابق وضو کیتا ہے، سنت دے مطابق وضو کرم دی وجہ تو غفر لہ ما تقدم من ذنبہ، اللہ پاک سنت دے مطابق وضو کرن دی وجہ تو بندے دے سارے گناہ معاف فرما دین دے نہیں۔ نماز نہیں پڑھی ہلے وضو کیتا ہے۔ دوسری دی سنیے، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، ابو داؤد دے اندر جناب 558 نمبر حدیث ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے من خرج من بیتہ متطہرا الی صلاۃ مکتوبہ، میرے پاک پیغمبر فرماندے نے فاجرہ کاجر الحاج، نبی پاک علیہ السلام نے فرمائے جیڑا بندہ فرضی نماز واسے اپنے کار چو وضو کر کے جاندہ ہے فاجرہ کاجر الحاج المحرم، پیارے پیغمبر فرماندے نے جیڑا بندہ کروں وضو کر کے مسجد جاندہ ہے نماز واسے فرضی نماز واسے، اللہ پاک اس بندے نو مکمل حج دا ثواب دے دیں دینے، ہلے نماز نہیں پڑھی۔ تیسری دی سنیے، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا من توضا، مسلم شریف دی حدیث ہے 234 نمبر حدیث ہے، من توضا فاحسن الوضو من توضا فاحسن الوضو، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے جس بندے نے وضو کیتا ہے اچھی طرح وضو کیتا ہے، وضو کرن دی وجہ تو میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے اس انسان دے جسم جو گناہ نکل جاندے نے ختم ہو جاندے نے، تخرجو من جسدہ، اے جسم جو گناہ نکل جاندے نے۔ چوتھی حدیث پاک سنیے، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے جس بندے نے وضو کیتا ہے وضو کرم تو بعد اے دعا پڑھ لائے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے اللہ پاک اس بندے واسطے جنت دے 8 دروازے کھول دین دے نہیں۔ ہلے بس نہیں، ہلے نماز بھی نہیں پڑھی۔ 5ویں حدیث پاک سنیے،
میرے پاک پیغمبر اسلام نے فرمایا، ترمذی شریف دی حدیث ہے، 2834 نمبر حدیث ہے، نبی پاک اسلام فرماندے نے بندے نے کرو وضو کیتا ہے، وضو کر کے باہر بازار جایا ہے تے بازار نکلنے دی دعا پڑھدا ہے، دعا کی ہے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وَلَهُ الْحَمْدُ يُحْيِي وَيُمِيتُ بِحَيٍّ لَا يَمُوتُ بِيَدِهِ الْخَيْرُ وَهُوَ عَلَى كُلِّ شَيْءٍ قدیر۔ اللہ پاک نے محبوب پیغمبر فرماندے نے اے دعا پڑھن دی وجہ تو اللہ اپنے بندے نو 10 لاکھ نیکیاں عطا فرما دیندے نے۔ ہلے نماز نہیں پڑھی حضرات، کلیاں 10 لاکھ نیکیاں ہی نہیں، اللہ 10 لاکھ نیکیاں بھی دے نے، 10 لاکھ گناہ معاف بھی کر دینے اور 10 لاکھ درجات بلند بھی کر دینے۔ اور بندہ نا چلدا چلدا مسجد آیا ہے، مسجد آ کے نماز شروع کر لی، اللہ اکبر الحمدللہ رب العالمین۔ اللہ پاک نے پہلے فرمایا ایک نقطہ سمجھی آجے، اللہ پاک نے فرمایا کہ مومنوں جدو نشے دی حالت ہوگا نماز دے قریب جانا نہیں، کیوں فرمایا؟ تاکہ اس وجہ تو کہ نشائی نو پتہ ہی نہیں کی پڑھ رہے ہیں، نشائی نو پتہ ہی نہیں۔ حضرات معذرت نال بات سمجھ آجے، ساڑیاں نمازاں بھی نشائیاں والیاں نمازاں، اسی آئے وضو کیتا ہے باواں چار دے مسلے تے آئے پہنچے اللہ اکبر سبحانک اللہم و بحمدک الحمدللہ رب العالمین السلام علیکم رحمۃ اللہ۔ یہ نماز ہے؟ نشائی جد ساڑھے جو کی فرق ہے؟ نہ سانو پتا رب نے کی آکھیا ہے، رب نو اسی کی آکھیا ہے، نہ نشائی نو پتا رب نے نو کی آکھیا، اسی رب نو کی آکھیا۔ اللہ اکبر۔ حضرات آؤ نماز سمجھ کے پڑھو، سوچ کے پڑھو، ترجمہ یاد کرو۔ میں دعوت فکر دواں گا، اپنے بچوں کو ترجمہ یاد کرواؤ، نماز یاد کرو ترجمے دے نال۔ تے پتہ کیدا جدوں بندہ نماز پڑھدا نا اپنے رب نے سرگوشیاں کردا ہے۔ دیکھو الحمدللہ رب العالمین، آسمان تو رب العالمین فرما دینے حامدانی عبدی، بندے نے میری سناب تعریف بیان کیتی ہے۔ بندہ پھر پڑھ رہا ہے الرحمن الرحیم، آسمان تو رب العالمین نے فرمایا ہے اسنا علیہ عبدی، بندے نے میری سنا بیان کیتی ہے۔ بندہ پھر پڑھ رہا ہے مالک یوم الدین، آسمان تو رب العالمین فرما دینے مجدانی عبدی، بندہ پڑھدا جا رہے اس مقام تے پہنچدا ہے غیر المغضوب علیہم ولا الضالین، آمین۔ بندہ بھی آمین کہندا ہے، رب دے فرشتے بھی آمین کہندے نے۔ محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے من وافق تأمینہ تأمین الملائکہ غفر لہ ما تقدم من ذنبہ، اور جس بندے دی آمین فرشتے دی آمین دے نال موافقت کر لئی، او بندے دے بارے اللہ پاک نے فرمایا ہے غفر لہ ما تقدم من ذنبہ، اللہ اس بندے دے سارے گناہ معاف فرما دیندے نے۔ اللہ اکبر۔ اللہ کیا چل بھئی ہن رکوع چلا جا، رکوع چلا گیا پڑھ سبحان ربی العظیم، چل اٹھ جا سجدے چلا جا، سجدے اٹھیا، فرمایا تشہد پڑھ لے، تشہد پڑھیا ہے، فرمایا میرے نبی پاک اسلام تے درود پڑھ لے، میرے نبی پاک اسلام تے درود پڑھیا ہے۔ حضرات سنیے جدو بندہ نماز دے اندر آقا علیہ السلام تے درود پڑھدا ہے نا تے بعد جڑیاں دعاواں نے انہاں بارے حکم سنیے۔ اللہ آکھیا بندیا چل نماز پڑھ، اس بندے نے وضو کیتا ہے، اللہ آکھیا نماز پڑھ، قیام کیتا ہے، آکھیا جناب رکوع چلا جا، رکوع چلا گیا، فرمایا جناب سجدے چلا جا، سجدے چلا گیا، آکھیا سجدے سر چک لے، جناب تشہد پڑھ، تشہد پڑھے ہے۔ اللہ آکھیا چل بھئی میرے نبی تے درود پڑھ، درود پڑھے ہے۔ اللہ پتہ کی فرماؤندے نے بندیا مشیت کہندی ہوئے گی اے میرے بندے میریاں من کے تو اتھے تک پہنچیا، ہن تو مانگدا جا میں رب عطا کردا جا۔
ہن بندہ پتہ کی پڑھدا ہے اے میرے اللہ میرے گناہاں نو معاف فرما دے اللہ جا معاف کر چھڈیا ہے اللہ جی جناب دجال دے فتنے تو محفوظ فرما دو اللہ کیا جا دجال دے فتنے تو محفوظ کیتا ہے اللہ جی میں ظلم کیتا اپنی جان تے ظلم کیتا ہے بہت زیادہ ظلم کیتا ہے اللہ میرے ظلم جنا جان نو معاف کر دیو اللہ کیا جا معاف کیتا ہے بندہ چلدا اس مقام تے پہنچدا ہے اور رب اجعل لی مقیم الصلاۃ اللہ مینوں نمازی بنا دیو اللہ کیا جان نمازی بنا چھڑیا ہے اللہ جی میں کلا نمازی نہیں بننا چاہتا میرے بچے بھی نمازی بننا چاہتے نے میرا صدقہ جاریہ بھی نمازی بننا چاہتے نے رب اجعل لی مقیم الصلاۃ ومن ذریتی اللہ کیا جا تیرے بچیاں نو بھی نمازی بنا چھڑیا ہے اللہ جی ربنا اغفر لی اللہ مینوں معاف کر دیو اللہ بڑیاں خطاواں کیتیاں نے اللہ بڑیاں نافرمانیاں کیتیاں نے اللہ زندگی گزاری تیری نافرمانیاں جو زندگی گزاری اللہ مینوں معاف کر دیو اللہ فرمایا ہوئے گا جا معاف کر چھڈیائی اللہ جی میں کلا معافی نہیں منگنا چاہتا رب ربنا غفر لی والی والدیا اے اللہ سونیا جنہاں نے میرے نال پیار کیتا بچپن دے اندر میرے نال پیار کیتا میری دھوپ دا خیال رکھیا میری چھاں دا خیال رکھیا میری سردی دا خیال رکھیا گرمی دا خیال رکھیا اے اللہ جنہاں نے میرے واسطے محنتاں کیتیاں میرے واسطے مزدوریاں کیتیاں اللہ سونیا اپنے منہ چوں کڈ کے مینوں کھلایا اللہ میرے بڈھے ماں پیو نوں بھی معاف کر دے ربنا اغفر لی ولوالدیا وللمؤمنین یوم یقوم الحساب اللہ کہندے نے بندیا تو میرے نبی پاک علیہ السلام دے درود تو پڑھیا ہی تو جو منگ لیا جا میں رب نے عطا کر چھڑیا اللہ اکبر اللہ جی عبادت کریں گے اللہ جی عبادت کریں گے کیا کلی عبادت ہی کری جائیے ساڑھے بچے بھی نے سانو پیٹ بھی لگے ہیں ساڑھے کاروبار بھی نے حضرات سنیے بندے نے لاہور جانا ہوئے نا گڈی نوی ہے تے گڈی گئے گی کار گئے گی حضرت صاحب علامہ صاحب پہلے میری ضرورت پوری کرو پھر میں تہاڈا مقصد پورا کراں ساڈا مقصد لاہور جانا ہے گڈی آکھے کہ پہلے میری ضرورت پوری کرو پھر تہاڈا مقصد پورا ہوئے گا حضرات اسی دنیا تے اللہ دے مقصد نو پورا کرنے واسطے آئے ہیں عبادت کرنے واسطے آئے ہیں اگر اسی رب دے مقصد نو پورا کرانگے عبادت کرانگے تے اللہ دی ذمہ داری ساڑی ضروریات نو پورا کرنا ضروریات نو پورا کرنا او طریقہ کیے آخری گل کریے تے گل نو مکا چھڑیے او طریقہ ہے اللہ کو منگنا سوال کرنا جس چیز کی ضرورت ہے نا جیڑی ساڑی ضرورت ہے وہ اللہ کو منگنی وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ اللہ پاک فرما دینے میں دعاواں قبول کرنا وا نبی سونے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انہاں لوگاں نوں اعلان کر کے دس دیو اللہ جی کی اعلان دسنا ہے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ اللہ پاک نے فرمایا سونیا انہاں لوگاں نوں اعلان کر کے دس دیو مینوں جدوں پکار دے نے میں پکارا سندا واں مینوں بلاندے نے میں انہاں دیاں دعاواں سننا واں او یارو دعوت فکر دینا واں کسے چیز دی بھی ضرورت ہے اپنے رب دے در تے آ جاؤ اپنے رب کولو منگو اگر اولاد منگنی ہے تے پھر بھی اللہ کولو رزق منگنا ہے تے پھر بھی اللہ کولو آ دیکھو نا حضرت جناب آدم علیہ السلام نے ضرورت کی پئی ہے گناہ ہو گیا ہے آپ نے رب دے سامنے ہاتھ اٹھا لے ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین حضرت جناب یونس علیہ السلام نو ضرورت پہ گئی ہے اللہ جی مچھلی دے پیٹ چو باہر نکل آئے اپنے رب نال کالا ملائیاں نے دیکھی آکھے آئے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین
حضرت جناب زکریا علیہ السلام نو بڑھاپے دی حالت دے اندر بیٹے دیاں ضرورتاں پیاں نے تے اللہ کو منگے ہے حضرت جناب ابراہیم علیہ السلام نو بیٹے دیاں ضرورتاں پیاں نے رب ہب لی من الصالحین حضرت جناب عیسیٰ علیہ السلام ماں دے جناب گود دے اندر ماں دے جناب الزام لگ گیا ہے ماں نو ضرورتاں پہ گئیاں نے جناب پاک دامنی دے جناب کون گوائیاں دے گا اللہ نے کالا ملائیاں اللہ نے کالا ملایا ہے تے حضرت جناب عیسیٰ علیہ السلام نے ماں دی گود دے اندر آکے ہے قال انی عبد اللہ حضرت جناب ایوب علیہ السلام بیماری آ گئی اللہ دے سامنے ارتجامہ پہ کر دینے ربہو انی مسنی الضر وانت ارحم الراحمین اور رب اکبر دی قسم ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دی شان گستاخی ہوئی منکرین نے جناب الزام لگائے جناب منافقین نے الزام لگائے ماں عائشہ صدیقہ دی شان دے اندر رب نے قرآن نازل کیتا ہے اور میرا دعویٰ سن لو میرا اعلان سن لو رب اکبر دی قسم ہے جب تک زمین و زمان رہن گے مکین و مکان رہن گے قیامت یا دیوارہ تلک قرآن پڑھیا جائے گا ماں عائشہ دی شان بیان ہوتی رہی رب نے ایویں نہیں آکھیا ضرورت رب رپئی رب نے کالا ملائیاں اللہ نے سورت نور 18 آیتاں نازل فرما چھڑیاں اے جی اسی ماں عائشہ صدیقہ کو ماں نہیں مانتے میں نے کہا بھائی تو نہیں مانتا تے نہ مان لے اے تے مومنہ دی ماں ہے کسے غیر دی ماں نہیں پتہ چلیا کہ ضرورت جدو ہی پہ آجے کنا کال ملونی ہے اللہ نال اللہ دے کہیں دے بندیاں میں تیرا تے تو میرا انبیاء اولیاء دا جو مشکل کشا اللہ تیرا میرا سب دا حاجت روا انبیاء اولیاء دا جو مشکل کشا اللہ تیرا میرا سب دا حاجت روا اوہی تقسیم عزت یا ذلت کرے او جو چاہے یتیمانو پیغمبر کرے لنگڑے مچھر تو نمرود دیندہ مرا اوہی تیرا میرا سب دا حاجت روا اوہی تیرا میرا سب دا حاجت روا اور جے کر مولا علی ہوندے مشکل کشا بیٹے حیدر دے کربل وچ نہ ہوندے فدا اے علی دا بھی مشکل کشائک خدا اوہی تیرا میرا سب دا حاجت روا میرے محبوب علیہ السلام نے فرمایا ہے کہ کوئی بھی ضرورت پہ آجے سوال اللہ کو کرنا ہے حتیٰ کہ جتی دے تسمے بھی ٹوٹ جانو بھی اللہ کو منگنے نے دنیا دار کچھ نہیں دے سکتے جنہوں نے خود رب کو منگیا ہوئے وہ کچھ دے سکتے اللہ کو منگنا ہے اللہ کہتے بندیاں میں تیرا تے تو میرا کسی غیر دی درد جان دی لوڑ نہیں اگر بیماری آگئی تے میرے کو مانگ حضرت جناب ابراہیم علیہ السلام نے کی فرمایا سی وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ جدو میں بیمار ہو جانا وا شفا میرا اللہ دیندہ ہے نبی پاک علیہ السلام نے معوذتین دسے نے دم دسے نے دوائی دا علاج دسے آئے او یارو پریشانی آ گئی تکلیف آ گئیاں بیماری آ گئی میرے محبوب علیہ السلام نے کڑے چھلے نہیں دسے تاگے بننے نہیں دسے آج دا نوجوان ہے آج دا وڈی عمر دا مریض ہے آج دا کوئی بھی ہے جناب تاگے پائی پھر دائے چھلے پائی پھر دائے کڑے پائی پھر دائے میں دعوت فکر دواں گا او یارو انہاں تاگیاں چ شفا کوئی نہیں جے چھلیاں چ شفا کوئی نہیں جے او شفا ہے رب دے کارخانے چ شفا رکھیے اپنے رب کو سوال کریا کرو تدینا چ شفا کوئی نہیں تاگیاں چ شفا کوئی نہیں او جناب جی بواسیر دے چھلے افسوس ہویا ہے بواسیر دا چھلے نہ کی تعلق حضرات ایک کاروبار لوگاں نے بنایا ہے ساڈا عقیدہ کمزور ہو چکے ہے اگر اسی مضبوط ہو جائے عقیدے دے اندر انشاءاللہ کوئی طاقت سانو جناب ہرا نہیں سکتے اپنے رب کو سوال کرنا ہے
کسی چیز کا بھی سوال کرنا ہے اپنے رب کو کرنا ہے. اور دنیا منگو اللہ کو منگو. میرے محبوب علیہ السلام طریقہ دسیا ہے ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. اللہ دنیا بھی دے اچھی دنیا دے, آخرت بھی دے اچھی آخرت دے. آؤ نہ پھر گل مکدی مکا لئیے. اللہ کو منگنا ہے, سب کچھ اللہ کو منگنا ہے. انسان ہون دے ناتے دے نال غلطیاں ہو گئیاں نے, خطاواں ہو گئیاں نے, جناب نافرمانیاں ہو گئیاں نے. آپ نے رب نہ کالا ملا لئیے, آپ نے رب نہ صلح کر لئیے, آپ نے رب نہ تعلق مضبوط کر لئیے. اور یارو زندگی دا پتہ کوئی نہیں. بڑے بڑے نوجوان دیکھے, بڑے بڑے حسین و جمیل دیکھے جڑے اے کہندے سی بڑھاپے تے جا کے رب کو معافی مانگ لواں گے. جا کے دیکھو نا کتے قبرستان دا چکر لگا کے دیکھو, بڑے بڑے حسین و جمیل مدفون نے. اور یارو موت وفا نہیں جے کر دی, پتہ نہیں کدو وفا کرے نہ کرے, ساواں دیاں ڈوریاں ٹوٹ جان. میں دعوت کر دواں گا اپنے رب نہ صلح کر لو, اپنے رب نو راضی کر لو. اللہ فرما دے نے یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ. اللہ پاک نے فرمایا میرے کائنات دے لوگو, ایتھے اللہ نے کی فرمایا ہے یا عبادی الذین اسرفوا. اب میرے گناہگار بندے ہو, میرے پاپی بندے ہو, نافرمان بندے ہو, گناہاں دے اندر زندگی گزارنے والو, اللہ جی کی گل ہے فرمایا ہے لا تقنطوا من رحمت اللہ. میری رحمت تو نا امید نہ ہویا جے. اے میرے بندے گناہ لے کے آ جا, زمین تو لے کے آسمان دیاں بلندیاں تک میرے کول گناہ لے کے آ جا. میرے نہ شرک نہ کیتا ہوئی جا, میں تینوں معاف کر دیواں گا. آؤ نہ اپنے رب نہ صلح کر لئیے, رب دے سامنے گڑ گڑا لئیے, اپنے گناہاں دیاں معافیاں منگ لئیے, اپنے رب نہ تعلق مضبوط کر لئیے. تے آکھیے کیے اللہ دے سامنے گزارش کریے کہ غلطیاں دے ٹیر لے کے, غلطیاں دے ٹیر لے کے میں در تیرے تے آ گیا. معاف کر دے مالکا میں تیرا نام پکاریا. اللہ کیا آکھن گے ہاں ہاں بندے تو ہے آیا, ہاں ہاں بندے تو ہے آیا, تو بڑا گناہگار ہاں, غلطی کر لی سی توبہ کر لے پھر میں تیرا یار ہاں. آؤ حضرات اپنے رب کو منگیے, ساڈا تے ہے ایک, اسی تے مانگ دیں ایک اللہ کو, ساڑھے اور گانا تو نہیں, کبھی ان کے در کبھی ان کے در, کبھی در بدر غم عاشقی تیرا شکریہ میں کہاں سے گزر گیا. نہیں, ساڈا ایک کو رب ہے, اسی رب کو ہی منگنا ہے. تے دل کھول کے منگیے, جدو اسی اللہ کو منگاں گے اللہ ساڑھے تے راضی ہون گے. حضرات آؤ اللہ نو پکارو جو سند ہے. حضرات اللہ فرما دے نے نحن اقرب الیہ من حبل الورید, میں بندہ تیری شاہ رگ نالوں بھی زیادہ قریب. میرے کو مانگا جو منگنا ہے, میرے کو سوال کر, میں تیرے سوال سناں گا, جواب دیواں گا, تیریاں دعاواں قبول کراں گا. تے پھر اور سانورا برا جان دی لوڑ نہیں. نبی پاک علیہ السلام فرمانے اگر چاہتے ہو نا رب نہ تعلق مضبوط ہو جائے, ایک نسخہ نبی پاک علیہ السلام نے دیتا سانو کہ حضرات پنجا چیزاں پہلے غنیمت سمجھو. پنجا چیزاں تو ہون تو پہلے فائدہ اٹھا لو. وہ کیے اگر اللہ نے صحت دیتی ہے نا تے بیماری تو پہلے صحت فائدہ اٹھا کے نیک اعمال کر. اگر اللہ نے زندگی دیتی ہے موت تو پہلے اس زندگی تو فائدہ اٹھا کے نیک اعمال کر کے رب نو راضی کر لو. اگر اللہ نے جوانی دیتی ہے بڑھاپے تو پہلے اس جوانی تو فائدہ اٹھا کے نیک اعمال کر لو. اور اگر اللہ نے جناب مال دیتا ہے, مال دولت, اس دولت نو غربت آن تو پہلے فائدہ اٹھا کے غریبات تقسیم کرو, اللہ دے رستے خرچ کر کے رب نو راضی کر لو. اور اگر اللہ نے فارغ وقت دے چھڑے نا, فارغ وقت بندہ مصروف ہی ہو جاندہ ہے,
مصروف ہون تو پہلے فارغ وقت تو فائدہ اٹھا کے نیک اعمال کرو، ذکر و اذکار کرو، اپنی زبان نو ذکر و اذکار نال مزین کرو۔ رب اکبر دی قسم ہے، میرے محبوب علیہ السلام نے یہ نسخہ دیتا ہے، جیڑا بندہ 5 چیزاں نو غنیمت سمجھدا ہے نا، اس بندے دا تعلق اپنے رب نال مضبوط ہو جاندا ہے۔ آؤ پھر اللہ کو دعا کرنے ہیں، اللہ جو کچھ سنیا سنایا ہے اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔